ویکھنا کہ اپنے دماغ دا فیوز نہ اڑا تے اس 605 چ نہ پے کہ علی دا مقام کیا ہے۔ مینو رب کعبہ دی قسم ہے، آدم تو لے کے عیسیٰ تک اگر نبی علی دی ولایت دا اقرار نہ کرن تے انہاں نوں نبوت نہیں ملدی۔ نبی اور نبی دے صحابہ جدو حج پڑھن واسطے غالباً آخری حج جیا آخری حج پڑھن واسطے جدو کعبے چ گئے نا، مقام علی دی ایک جھلک دکھا رہے ہیں۔ جدو کعبے چ گئے سرکار دے مخصوص مؤذن بلال، انہوں جان دے ہو نا، تھوڑے بندے بولے ہو، جانتے ہو نا؟ رنگ کالا، زبان توتلی چچری، اشہادوں نو دوسرے صحابہ تے دے چ فرق ہی اتنا سی، وہ شین کہندے سی، یہ سین کہندا سی، یہ دی زبان تے 3 نقطے نہیں سی چڑھ دے۔